رحیم ایاک نعبد و ایاک نستعین۔ میں اپنے علاقے دے اپنے بیر دے آئے ہوئے تمام مہماناں دا دل دی اتھا کرائیں کو شکریہ ادا کرنا کہ تسا غم دی اس گھڑی دے وچ ہر ٹائم میرا ساتھ دیتا ہے، سوسا کو غم دے وچ پرچایا ہے۔ کوئی ایسا شہر کونی، کوئی ایسی بستی کونی یہ میں کو بابے دی پرچاونی آگے نہ لیتی ہوئے۔ اللہ پروردگار دی پاک ذات تو کنا کوئی دکھ نہ دے وے۔ اللہ پاک ہمیشہ تو راضی ہوئے۔ میں اپنے خاندان دا اپنے مخدوم گروپ دا بھی بہت مشکل ضرور ہوں، کیونکہ انہاں بابے ہونے دے بعد میں کو اس قابل سمجھے، میں کو آکے پکیں بدائیاں نے ہر شہر آکے وکری پاک بدائی ہے۔ میں انہاں دے بھی مشکور ہاں۔ میرے والد صاحب کو یہ میں تھوڑا ڈاکومنٹری سن دے پہ آوے، ان دے چاچا دی بہت سپورٹ آئی۔ میں اپنے خاندان دے میرے والد دے جتنے چاچا ہیں انہاں دی پوری اولاد دا، میرے نانا مخدوم الرحمان شاہ انہاں دے بچہ دا جرے میرے مامین تے میرے روحانی پیشوا بھی ہیں، مخدوم متجز مخدوم حسن علی شاہ میرے ڈاڈے دے بالاں دا، مخدوم جعفر شاہ میرے ڈاڈے دے بالاں دا، مخدوم عطا حسین شاہ جرے میرے ڈاڈے انہاں دے بالاں دا، مخدوم محمد حسین شاہ دا اپنا تے انہاں دے بالاں دا۔ میں بہت مشکور ہاں، انہاں میرے تے اعتماد کا اظہار کیتا ہے، میں کو اس قابل سمجھا نہیں۔ میں انشاءاللہ اس بارگاہ دے وچ کھڑو کے اپنے لوگاں نال، اپنے خاندان دے بزرگاں نال، اپنے چاچا نال وعدہ کرے نا کہ جیرا اعتماد تسا میرے تے کیتا ہے انشاءاللہ زندگی بھر تھوڑا اعتماد میں نہ ٹوٹنے دے سا۔ میں اپنے باپے کو ود کے انشاءاللہ کوشش کرے سا جو لوگوں دی خدمت کرا، تاکہ لوگ یہ آکھیں کہ اگر پیو چنگا جڑا آئی تا پوتری چنگا جڑے، لیکن اندھی تسا کو تھوڑے تاون دی میں کو شک ضرورت راسی، تھوڑے ساتھ دی ضرورت راسی، اس خاندان دے بزرگوں دی دعائیں ضرورت راسیں، انہاں دا ساتھ ضروری راسی، کیونکہ آج کل بات میری آنکھیاں بھی تسا ہی وے تے میرے بازو بھی تسا ہی وے، تسا جیوے چلے سو انشاءاللہ یہ نوکر بڑھ کے ہوئے چل سی۔ آخر تے میں تو سارا دفعہ شکریہ ادا کرنا، جیرے مہمان بیر کولائن انہوں نے شکریہ ادا کرنا، اپنے وسیب دے بہت شکریہ ادا کرنا۔ اللہ پاک تو کو امڑی حسین دا صدقہ کنا کوئی غم نہ دے وے۔ والسلام۔ آخر تے تمام سامعین دا، سوشل پرنٹ سارے میڈیا دا بے حد مشکور ہیں کہ وہ اپنے قیمتی وقت شریف گنا کے مخدوم خاندان دے غم شریک تھے، اور یہ بھی مشکور ہیں لوگاں دے کہ لوگاں نے مخدوم مریض کاظم شاہ دے غم کو اتنا دل تے کیتا ہے کہ انہاں اپنے خوشیاں چھوڑ دیتی ہیں۔ مخدوم مریض کاظم شاہ دا غم بھولن والا نہیں، لیکن دنیا دے نال چلنا ہے، یہ رسم و رواج ہی نبھاؤنے ہیں، یہ دنیا دے نال اپنی خوشیاں غمیاں بھی نبھاؤنے ہیں۔ جیرے لوگاں نے اپنے خوشیاں روکی ہوئی ہیں، شادیاں روکی ہوئی ہیں، رسمی طور تے اج کلو یہ جڑا چیلا ملا پروگرام ہے ان دے بعد انہاں لوگاں دے مشکور ہیں جنہاں اپنے شادیاں اپنے خوشیاں روکی ہوئی ہیں، وہ بلا تکلف، بلا جھجک، بلا اجازت اپنی کر سکتے ہیں۔ تے مخدوم خاندان دے بھی یہ اعلان ہے کہ بلا جھجک وہ اپنے آپ کو بلا اویں خدمت واسطے کل کل پیش کریں دے پہ آئیں۔ اگر کہیں دوست دا کوئی مجبوری ہوئے، کوئی کام ہوئے، وہ بلا جھجک بلا آگ سکتا ہے، دسا سکتا ہے، تاکہ ایک کام کر کے مزید مخدوم زادہ مرید کاظم شاہ دی روح کو تسکین ملے۔ میں دعائیہ کلمات اور دعا واسطے دعوت ایسا مخدوم مرتجز شاہ صاحب کو کیوا کے دعا خیر دوں گا۔ استاد صاحب بیٹھے انہوں نے موجودگی میں چاہنا کہ وہ دعا منگا میں نے سارے تھوڑے واسطے آمین آمین۔ اللہم صلی علی محمد و آل محمد الہی بحق محمد سید الانبیاء
وبحق علي سيد الأوصياء وبحق فاطمة سيدة النساء وبحق الحسن سيد الأولياء وبحق الحسين سيد الشهداء پروردگار حافظ جلال دا واسطہ محمد پاک آل دا واسطہ پروردگار مرحوم مخدوم زادہ مرید کاظم دی درجات کو عالی کو متعالی فرما پروردگار مرحوم دے خطائی کو معاف فرما مرحوم دے گناہ معاف فرما مرحوم دے پسماندگان کو صبر جمیل اجر جزیل عطا فرما ان دے بچہ دے حیاتی دراز فرما انہاں کو نیک و صالح بڑا پروردگارہ اس خانہ حسینی دے وچ اتنے مومن مسلمان تیری بارگاہ دے وچ حد بلند کیتے ہیں پروردگارہ انہاں دے حوائج شریعہ پورے فرما انہاں دے مرحومین دی مغفرت فرما مسائل حل فرما مشکلات آسان فرما پریشانیاں دور فرما امن و سکون دی زندگی عطا فرما پروردگارہ سر شہداء کو شہداء کربلا دے نال معشور فرما زخمیہ کو مجروحین کو معلولین کو شفاء کاملہ عاجلہ عطا فرما بے گناہ قیدیاں دی قید رہا فرما پروردگارہ اسلام و پاکستان دی درجات کو انہوں دے تمام عالی مقام کو قائم و دائم فرما پروردگارہ اسلام دے دشمنہ پاکستان دے دشمنہ کو نیست و نابود فرما سارے دعائیں کو اپنی بارگاہ دے وچ قبول فرما بے گناہ قیدیاں دی قید رہا فرما سارے نوجوان دی رلا پتہ انہوں گھراں دے وچ واپس لوٹا انہاں گھراں دے وچ خوشیاں نصیب فرما سارے حقیقی وارث امام زمان دا جلد ظہور فرما ان سونے دے نور دے نال ظلمت بھری دنیا کو منور فرما اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات اللہم اغفر لے مخدوم زادہ سید مرید کاظم شاہ واغفر ذنوبہ واحشرہ مع النبی والعمت الطیبین الطاہرین المعصومین المظلومین اللہم صلی علی محمد وآلہ